وہ بندہ تھا اکھی نے رگو دا رہتا میں لوڑ جہان دکھائی نہیں بس کول میرے لوڑ مرضی دا رانج قسم قرآن دکھائی نہیں اور پورے پانچ پہ دے متھے لگتا ہی نہیں تینوں اس مہمان دی کائی نہیں کیڑے موڑ تے نجمی مک جاوے زندگی انسان دی کائی نجمی اندا مقابلہ ہے اندا جواب سن سننا جان کڈے دے او وقت وی آ ساتھے شایاں ہن کسے نگری دے سردارا سے ہتھ ہر کوئی آئما چوندا ہا سنگتاں دی مگر قطارا سے کئی بلبل نغمے گاندے ہن باغاں دی مست بہارا سے اج مڑکا مڑکا تھی گئے ہیں کل یار دے گل